گھوڑا ہوئے نوں تقریباً 15 کو دن تاں ہو گیا۔ 15 کو دن ہو گئے نیں۔ ہاں جی۔ ہن ایہہ کیہڑا گھوڑا کور اس تے؟ ہن اس تے ہیگا جی میاں اسجد بھولے صاحب آ جی رجانے۔ ہاں جی۔ میاں اسجد بھولا صاحب۔ جی۔ اوہ ساڈے بڑے پیارے دوست آ، اوہناں نے شفقت کیتی آ جی۔ ٹھیک اے۔ سلطان گھوڑا اوہناں نے سانوں اپنا جیہڑا نا ایتھے۔ ٹھیک اے۔ اوہ ہیگا جی زلے سیال والا، ٹی ایم فارم والا جی۔ اچھا، ٹی ایم فارم والا اے، زلے سیال والے دی بچی اے۔ سیال والے دی بچی اے جی ایہہ۔ اچھا، 10 مہینے اس دی عمر اے۔ اوہ ہنے نال اوہ گھوڑی بنی کھلی اے، وچھیری والا لفظ ہی اے صرف اس دے واسطے۔ یا ماموں کانجن اپڑن دی وجہ اک واری فیر شوق ای اے۔ تے اج اسیں مہمان پئے بندے آں ملک راشد اسلم تے ملک سعد ہوراں دے، جیہڑے کاروبار تے شوق اکو تھاں تے پئے کردے نیں۔ ویرو، ایس ویڈیو وچ گھوڑیاں دا شوق تے تہانوں کراواں گے ای، پر نال نال ڈیرے دے باقی لوازمات وی سانجھے کراں گے۔ ملک راشد ہوراں دے نکے بھرا ملک سعد ہوراں نے ساڈی آؤ بھگت کیتی تے شوق وکھایا۔ میرا نام ملک سعد حمید ہے جی۔ اسیں 507 والا موڑ، مرید والا روڈ، ماموں کانجن دے یوسف چارپائی ہاؤس، اوتھے اسیں اپنا شوق کردے پئے آں۔ اپنا کاروبار جی گھیو چینی دا ہول سیل دا جی۔ اچھا۔ باقی آہ جیہڑا تسیں دیکھی جاندے آ چارپائیاں دا۔ ٹھیک اے۔ تے بس شکر اللہ پاک نے الحمدللہ چنگا بنایا۔ بئی الحمدللہ گھوڑیاں دا شوق ساڈے ماموں کانجن چ بہت عروج تے آ۔ ساڈے نال پنڈاں تھاواں تے جیہڑا وا پرانے تابعدار بیٹھے آ، جنہاں نے پیو دادیاں توں گھوڑیاں رکھیاں۔ سعد بھائی، اس علاقے دے وچ شوق نیزہ بازی دا اے، ٹورے دا اے، ڈانس the اے، کس طرح دا شوق اے؟ بئی نیزہ بازی نوں ساڈے ایتھے لوک زیادہ پسند کردے آ۔ اچھا۔ ساڈے ایتھے ماشاءاللہ بڑے سوار، نامی گرامی سوار ساڈے علاقے دے الحمدللہ۔ ٹھیک اے۔ تے اوہ جیہڑا میدان چ بھجدے پئے آ، دنیا چ نام کماندے پئے آ۔ پنجاب لیول they سوار آ ساڈے ایتھے ماموں کانجن دے۔ حافظ محمد حسین پربانہ صاحب آ جی، جی۔ راجو پربانہ صاحب آ، ہاں جی۔ اور اوہناں دی ٹیم آ ماشاءاللہ، بھائی ولایت بھڈیار آ۔ جی جی۔ اوہ وی بڑے اچھے نیزہ باز آ سارے ماشاءاللہ، جیہڑے آ نا پورے پنجاب چ کھیڈدے آ، اپنا ماموں کانجن دا نام روشن کردے پئے آ۔ سعد بھائی، تہاڈا شوق کتھوں شروع ہوندا اے؟ ساڈا شوق جی ایہہ بس جی کہہ لو دوستاں دے نال جیہڑا وا شروع توں تعلق سی گھوڑیاں والیاں نال۔ اچھا۔ تے اوہناں نوں دیکھ دیکھ کے سانوں آپ نوں شوق پے گیا۔ ٹھیک اے۔ تے 5-7 سال توں اسیں وی الحمدللہ شوق کردے پئے آں۔ 5-7 سال توں کر رہے او۔ ہاں جی۔ کیسا پایا تسیں اس شوق نوں؟ بھئی ایہدے ورگا شوق ای کوئی نہیں۔ ٹھیک اے۔ جدوں دا ایہہ کیتا باقی سارے بھل گئے آں۔ اچھا، اسیں نا ایتھے ویکھ رہے آں بھئی صرف گھوڑیاں ای نہیں نیں، تسیں مکھی چینی بکریاں دی وی کوئی فارمنگ کر رہے او۔ اوہ شوق اے، بزنس اے، اوہ کی اے؟ بھئی انشاءاللہ جیہڑا وا اوہ تاں پہلی گل آ، اوہ تاں سنت آ۔ ہاں جی۔ دونیں شیواں جیہڑیاں نا سنت آ، سنت سمجھ کے رکھیاں ہوئیاں۔ بے شک، بے شک۔ تے ایہناں دی خدمت جیہڑی اے نا سنت سمجھ کے کردے پئے آں۔ ٹھیک اے۔ تے ایہہ تاں ویسے وی اللہ دے نبی دا فرمان آ کہ گھوڑی دی پیشانی چ برکت آ۔ تے بکریاں سارے نبیاں نے چرائیاں۔ تے اس کر کے بس ایہہ سنت سمجھ کے دونیں شیواں رکھیاں آ۔ ماشاءاللہ۔ تے جدوں برکت آ جاندی اے، فیر برکت ہر شے چ ای آ جاندی اے، جدوں دوواں چ ای برکت آ۔ کی نام اے جی گھوڑی دا جی؟ گھوڑی دا نام چڑی اے جی۔ ایہہ پچھوں جیہڑے مالکاں کول چلی آ، اوہناں نے چڑی رکھیا تے اسیں وی فیر چڑی چلن دتا اے جی۔ اچھا، چڑی ناں اس دا رکھیا۔ چڑی نام اے جی ایہدا۔ تے ایہدیاں خصوصیات کی نیں؟ ایہہ بڑی گرم بلڈ لائن دی گھوڑی اے جی۔ تے ماشاءاللہ ایہہ جدوں اگے گھوڑیاں دا دور ہوندا سیگا، جی ہاں۔ گھوڑیاں کھیڈدیاں ہوندیاں میداناں چ، ہن تاں ہٹ ہٹ گئے، گھوڑے ای آ گئے۔ ہاں جی، ہاں جی۔ تے اودوں ماشاءاللہ اپنے دور دی ونر گھوڑی اے۔ ماشاءاللہ۔ چڑی کتنے ٹائم توں اے تہاڈے کول؟ ایہہ چڑی جی ساڈے کول چھیواں سال اے جی ایہنوں۔ اچھا، 6 سال توں تہاڈے کول اے؟ ساڈے کول اے۔ کی ایہدی بلڈ لائن کی اے اس دی؟ ایہہ بلڈ لائن جی، ایہہ پچھوں ساڈے ایتھے بڑے پیارے دوست آ جی، ساڈے نال چک آ 511۔ جی جی۔ اوتھوں ساڈے دوستاں نے سانوں دتی سی ایہہ جی۔ ٹھیک اے۔ محبت نال ای۔ اچھا۔ تے اس توں بعد چلدی پئی آ تے بڑی اچھے بلڈ لائن دی گرم گھوڑی آ۔ ماشاءاللہ، مطلب اپنا آپ اپنا آپ تہانوں آپ دکھاندی پئی آ، دسن دی لوڑ کوئی نہیں ایہدا۔ ماشاءاللہ۔ کتنی عمر ہو گئی اس دی؟ عمر ایہدی جی، ساڈا خیال آ کہ ایہدی 20 پلس ہونی اے جی۔ 20 پلس اس the age ماشاءاللہ ہو گئی۔ ہاں جی۔ فیر بس گھوڑی یار ذرا صحیح طرح کر کے وکھا بھئی 20 سال عمر اے۔ تھوڑا جیہا پھیرو نا جی گھوڑی نوں، باہر کڈھو نا۔ ماشاءاللہ جی، 20 سال ایج اے جی اس گھوڑی دی۔ گھوڑی دی تسیں کنفرمیشن ویکھو، گھوڑی دا سینہ پٹھا، مطلب ہر چیز پراپر، سم گامچی، کن کنوتی، متھا۔ سعد بھائی، 6 سال توں ایہہ تہاڈے کول اے، کنے کو سوئے لے جے اس کول؟ بھائی، ایہہ ساڈے کول ایہدا جیہڑا نا جی، دو سوئے آ تہاڈے سامنے کھڑے آ جی۔ اچھا، ایہہ دوویں ایہدیاں بچیاں نیں؟ دوویں ایہدیاں بچیاں جی۔ اچھا۔ تے اک ایہدی مچھیری مر گئی جی۔ ایہہ ساڈے کول ایہنے تن مچھیریاں دتیاں جی۔ تنے وچھیریاں دتیاں نیں۔ ٹھیک اے۔ تن وچھیریاں ایس تہاڈے کولوں، تن سوئے تسیں تقریباً، ہاں جی، ایہدے لئے نیں۔ ہن فیر اگے ایہہ ہے؟ ہاں جی، دوبارہ فیر ایہہ جیہڑا نا پریگننٹ، اللہ دے گھر دی امید آ کہ ہوؤگی۔ ٹھیک اے۔ چیک نہیں کروائی ہیگی۔ ٹھیک اے۔ کتنا ٹائم ہو گیا گھوڑا کراس؟ گھوڑا ہوئے نوں تقریباً 15 کو دن تاں ہو گیا۔ 15 کو دن ہو گئے۔ ہاں جی۔ ہن ایہہ کیہڑا گھوڑا کور اس تے؟ ہن اس تے ہیگا جی میاں اسجد بھولے صاحب آ جی رجانے۔ ہاں جی۔ میاں اسجد بھولا صاحب۔ جی۔ اوہ ساڈے بڑے پیارے دوست آ، اوہناں نے شفقت کیتی آ جی۔ ٹھیک اے۔ سلطان گھوڑا اوہناں نے سانوں اپنا جیہڑا نا ایتھے، ٹھیک اے، میٹ کروا کے دتا۔ چلو، ہجے تک تسیں گھوڑیاں وچھیریاں ای لئیاں نیں اس گھوڑی توں۔ اک گھوڑی توں تہاڈا شوق شروع ہویا اے۔ ہاں جی۔ اور دعا اے بھئی گھوڑا وچھیرا وی آوے تے فیر تسیں جیہڑا نا اگے، انشاءاللہ، مزید اس شوق دے وچ اگے ودھو۔ انشاءاللہ۔ ماشاءاللہ جی، گھوڑی دے نخرے ویکھو تے گھوڑی ویکھو، ماشاءاللہ۔ سعد بھائی دا شوق رانی۔ چڑی دا پہلا بچہ اے تہاڈے کول آیا؟ ہاں جی، چڑی دا ایہہ پہلا بچہ اے جی۔ اچھا، تہاڈے کول پہلا بچہ اے؟ ساڈے کول پہلا بچہ اے۔ ٹھیک اے۔ کتنی عمر اس دی ہو گئی اے رانی دی اس ٹائم؟ ایہہ دواک لگی اے جی۔ اچھا، دواک ہون لگی اے۔ ہاں جی۔ ماشاءاللہ جی۔ تقریباً۔ اچھا، ہن گھوڑا ایہدے تے کور کرواؤ گے یا؟ ہاں جی، گھوڑا کور ہویا جی، ماشاءاللہ تے بڑا اچھا گھوڑا کور ہویا۔ اچھا، نکرا گھوڑا پایا جی اس تے۔ چلو، اللہ کرے رزلٹ۔ اچھا، 7-8 مہینے دی ہے گبھن۔ کنفرم اے؟ اچھا، کنفرم اے۔ ماشاءاللہ جی۔ رانی دی کی خاص بات تہانوں پسند اے؟ ایہہ رانی بڑی پیاری گھوڑی اے جی سانوں لگدی۔ ایہہ سلطان پڑھیار صاحب دے گھوڑے دی بچی آ۔ اچھا، نکرے دی۔ ٹھیک اے۔ نورے نگینہ۔ اچھا۔ تے بڑا اچھا گھوڑا ایہدا وا۔ کھیڈ دے میدان چ بڑا نام کمایا اوہنے۔ صحیح اے۔ اوہدی بچی آ ماشاءاللہ جی۔ تے بڑی اچھی جیہڑی آ کوالٹیاں والی گھوڑی آ۔ ماشاءاللہ جی۔ تے ہر پاسیوں ماشاءاللہ پوری آ، کن، نک، منہ، متھا، ہر شے جیہڑا نا، ہر چیز جیہڑی اے تہاڈے سامنے، کسے شے دی کمی نہیں ہیگی۔ جی ہاں۔ سمجھ لو۔ اچھا، سعد بھائی، تھوڑا جیہا اس نوں ٹورو نا، تے نالے مینوں اک چیز ہور دسو، ٹور تے لیاؤ گھوڑی نوں۔ سعد بھائی، کجھ دوست اوہناں نوں جڑے ہوئے کن پسند ہوندے نیں، کجھ کھلا سینہ جیہڑا اے اوہ پسند کردے نیں، ٹھیک اے، گھوڑیاں دے وچ۔ تہاڈی کی چوائس اے سپیسیفکلی کہ کس طرح دا جانور ہووے؟ کجھ ہائٹ بہت پسند کردے نیں کہ ہائٹڈ ہوون، تہاڈی اپنی کی چوائس اے؟ بھائی، ایہہ دیکھو نا جی، گھوڑا کوالٹی نال ساریاں نال پورا ہوندا آ۔ جیہڑا ساریاں کوالٹیاں ہووے، سینہ چوڑا ہووے، کن سوہنیاں کنوپیاں بندیاں ہون، سینہ چوڑا ہووے، پٹھا چنگا ہون، سنب سوہنے ہون، جیہڑا نا، تے فیر گھوڑے دا شوق پورا ہوندا آ۔ صحیح بات اے۔ تے صحیح کہہ رہے او۔ اوہ جے اک کلے کن سوہنے ہون، باقی تھلوں کھوتا ای ہووے۔ ہاں جی، نہیں، ایہہ اکثر چیزاں ویکھیاں نیں اس طرح دیاں۔ ساریاں شیواں جیہڑیاں نا، اونا ای گھوڑا پورا سوہنا لگدا آ۔ جی ہاں۔ ماشاءاللہ جی، ہائٹ گھوڑی دی ویکھو، اور شوقین بندے دی نا ایتھے آ کے شوق پورا ہوندا اے۔ دو تسیں ویکھ چکے او گھوڑیاں، اک ہور بڑی خوبصورت وچھیری کھلوتی اے سعد بھائی کول، اوہدا شوق وی تہانوں کروانے آں۔ لیکن جیہڑیاں دو نیں اوہ بالکل عین پورے پیراں تے ہر حساب کتاب دے وچ اپنا آپ دس رہیاں نیں۔ سلطان پڑھیار والے گھوڑے دی بچی اے ماشاءاللہ۔ اور ہن اگوں فیر اگے کور ہوئی ہوئی اے اک نکرے گھوڑے توں۔ اچھا، ایہہ سعد بھائی، ایہہ چڑی دا جیہڑا دوسرا بچہ آیا تہاڈے کولوں؟ ایہہ چڑی دا تیسرا بچہ۔ اچھا، ایہہ تیسرا آیا، وچ اک ایکسپائر ہو گیا۔ ہاں جی، اک ایکسپائر ہو گیا جی۔ ٹھیک اے۔ ایہدا پیو کیہڑا اے جی؟ ایہدا پیو ہیگا جی زلے سیال والا، ٹی ایم فارم والا جی۔ اچھا، ٹی ایم فارم والا، زلے سیال والے دی بچی اے۔ سیال والے دی بچی اے جی ایہہ۔ اچھا، 10 مہینے اس دی عمر اے۔ اوہ ہنے نال اوہ گھوڑی بنی کھلی اے، وچھیری والا لفظ ای اے صرف اس دے واسطے، یا اوہ آہدے age is just a number، ایہدا اوہ حساب اے۔ تے ماشاءاللہ بڑی خوبصورت گھوڑی اے جی، وچھیری آ۔ تے منہ، متھا، نک، ہر شے جیہڑا نا۔ اچھا، رنگ کیہڑا پسند کردے او ویسے تسی آپ، تہاڈی اپنی کی چوائس اے رنگاں دے وچ؟ رنگ نکرا جیہڑا نا جی تے مشکا۔ اچھا۔ ایہہ زیادہ اٹریکٹیو آ۔ ٹھیک اے۔ تے باقی مضبوطی دے وچ کمیت، اوہ سارے، ہاں جی، آکھدے نیں کہ کمیت جیہڑا اے اوہ اوہ زیادہ۔ کپڑا سفید تے گھوڑا کمیت۔ ہاں جی، ہاں جی، اوہ میاں احمد لالیکا صاحب ہوراں دی اوہ گل اے تے واقعی اوہ اس طرح ای اے۔ تے باقی ایہہ جیہڑے آ جی رنگ سارے ای پیارے آ۔ پر تہاڈے کداں کسے چیز دے وچ سانوں فرق نہیں نظر آیا کہ اگر کمیت آ گئی اے یا ساوی آ گئی اے یا کوئی ہور رنگ آ گیا تے تسی سانبھ اوہناں دی اونج ای پوری کیتی ہوئی اے اور شوق تہاڈا پورا اک اک دے وچ ماشاءاللہ نظر آندا پیا۔ بھئی ظاہری بات اے جی، دیکھو جو شوق کرنا آ فیر جی ہاں، فیر اللہ دے جی آ، فیر راضی تاں رکھنے آ۔ ہاں جی، فیر پورا پوری خدمت کرنی چاہیدی آ۔ پج کے۔ ماشاءاللہ، ماشاءاللہ جی، کیا بات اے۔ اچھا، گھوڑیاں دا شوق اسی سعد بھائی دا کیتا اے، ہن تہانوں اسی مکھی چینی بکریاں دا شوق اور ڈیرے دا باقی نظام جیہڑا اے نا، اوہ تہانوں وکھان لگے آں۔ مکھی چینی بکری ویسے سروائیول ہے اس علاقے دے وچ اس دا، کس طرح تسی اس نوں کر رہے او؟ مکھی چینی بکری ماشاءاللہ جی ایتھے بڑا اچھا سروائیو کردی اے جی اس علاقے چ۔ اچھا۔ ہاں جی۔ تے ٹھیک اے۔ اسی 4-5 سال توں گوٹ فارمنگ کردے پئے آں۔ ماشاءاللہ۔ تے کی کہندے آ، موسم دے لحاظ نال کوئی مورٹیلٹی نہیں ہیگی۔ اچھا، موسم، ظاہری گل اے۔ ہاں جی، کہ کہیے نا کہ موسم نے افیکٹ کیتا تے جانور جیہڑا نا، اوہ کوئی مسئلہ نہیں ہیگا۔ باقی بیماری آندی آ، اوہ ایتھے وی آندی آ، بہاولپور وی آندی آ۔ ٹھیک اے، ٹھیک۔ ایہہ اپنا ککڑ جیہڑے نیں، لڑائی واسطے رکھے ہوئے نیں جی؟ ایہہ ککڑ لڑائی واسطے تاں نہیں ہیگے جی، ہیگے لڑائی والے آ، پر شوق نوں رکھے آ جی۔ رکھے ہوئے نیں۔ ہاں جی۔ کتا بڑا نسلی کوئی نظر آندا پیا جی۔ ہاں جی، ایہہ جوڑا رکھیا جی جرمن شیپرڈ دا۔ اچھا، جرمن شیپرڈ نیں دوواں۔ ہاں جی، آہ میل آ جی، اوہ فیمیل آ جی۔ اچھا، ٹھیک اے۔ کی کی ایہناں دیاں ایجز اور ہائٹس نیں ایہناں دیاں؟ ایہہ ہائٹ تاں ماشاءاللہ وڈیاں ہائٹاں دے جانور آ۔ تے ایہہ تقریباً سال سال دے ہوؤگے ایہہ۔ سال سال دے ہو گئے۔ ٹھیک اے۔ اگوں ایہناں دی وی بریڈنگ شریڈنگ ہو رہی اے کوئی؟ نہیں، فی الحال تاں نہیں ایہدا۔ ایہہ تہاڈا شوق اے؟ ہاں جی۔ ایہہ بچے جیہڑے آ، ایہہ تاں آپ بچے آ، سال سال دے آ۔ ٹھیک اے۔ تے ایس نوں کی سددے نیں جی؟ ٹرکی؟ ایہہ ٹرکی برڈ اے جی۔ ٹرکی برڈ اے جی۔ ہاں جی۔ ایہہ اک ای اے جی تہاڈے کولوں؟ نہیں، ایہہ پیئر اے جی۔ اچھا، ایہہ وی اصل ساڈے نا گرمی دی، ایس واری نا گرمی دی لہر اے، بہت شوق نال میں پرندے رکھے سی۔ اچھا، اچھا، اچھا۔ تے اوہ وچ نا کافی جانور ایکسپائر ہو گئے۔ صحیح اے، صحیح اے۔ مکھی چینیاں بکریاں جیہڑیاں نیں اس ٹائم کتنیاں نیں تہاڈے کول ماشاءاللہ؟ بھئی ماشاءاللہ تقریباً جیہڑا نا 75 پلس آ۔ اچھا، 75 پلس ہے نیں۔ ہاں جی۔ ایہناں دی سپیشلٹی کی اے؟ نویں ویکھن والیاں واسطے دسو کہ مکھی چینی بکری دودھ دے حساب نال بہترین ہوندی اے یا ایہناں توں گوشت جیہڑا اے اوہ زیادہ مقدار وچ لیا جاندا اے؟ سانوں اس حوالے نال بھائی، ایہہ گوشت دے لحاظ نال اگر تسی ایہہ تے کوالٹی تے کم نہ کرو، کلا میٹ تے کم کر لو، تاں وی بہت بہتر اے ایہہ۔ بڑا اچھا رزلٹ آ۔ ٹھیک اے۔ تے ایہدی گروتھ چ ایہدا جیہڑا نا خوراک ایہنوں لگدی آ، جانور ایکٹیو رہندا، صحت مند رہندا آ، مطلب کہ اوہ نا نہیں ہیگا۔ تے باقی دودھ دے لحاظ نال گل کیتی جاوے، دودھ وی ماشاءاللہ ایہناں دا جیہڑا نا تقریباً 2-2، 2.5-2.5 لیٹر اک اک ٹائم دی بکری جیہڑا نا کردی آ۔ اچھا۔ اڈلٹ میلز ہن ایہدے وچ، کتنے نیں ایہناں دے وچ؟ ایہدے کول، میرے کول دو ہیگے آ جی، بڑے جیہڑے بریڈر آ۔ اچھا، بریڈر، دو بریڈر نیں۔ ہاں جی، اوہ وی بڑی اچھی کوالٹی دے آ سی نا۔ ماشاءاللہ جی۔ شوق تسی ویکھے سارے، اور گھوڑیاں جیہڑا مین مقصد اے جس وجہ توں اسی وی ایتھے آئے، اوہ ماشاءاللہ اتنی سانبھ دے نال اور اتنی خوبصورتی دے نال سعد بھائی اور ایہناں دے عملے رکھیاں ہوئیاں نیں۔ اک بات جیہڑی بڑی امپورٹنٹ ایہناں دے شوق دے وچ سانوں نظر آئی بھئی پہلے کاروبار اور فیر اس توں بعد شوق نال نال، سارے ای شوق کیتے ہوئے نیں، لیکن اپنے کم کار، اپنے معاملات دے نال نال جیہڑا نا، سعد بھائی، اس شوق نوں کتنا ٹائم دیندے او تسی ڈیلی؟ بھائی، شوق نوں جیہڑا نا جی، تقریباً پورا ٹائم دئی دا جی شوق نوں۔ ٹھیک اے۔ تے پر پہلے کاروبار دیکھی دا، پہلے گاہک آئی اوہنوں جیہڑا نا ہینڈل کری دا، بعد چ شوق نوں آئی دا۔ ٹھیک اے، شوق ضرور اے، لیکن خود جیہڑا نا اوہ ظاہری گل اے، نال عملہ لوگ جیہڑے نیں، اوہ وی تہاڈے نال جڑے ہوئے نیں ماشاءاللہ۔ سعد بھائی، بہت شکریہ، بہت مہربانی، تسی سانوں ہوسٹ کیتا۔ اس ویڈیو توں صبیح الحسن خان نوں، ٹیم دی ہارس اینڈ کلچر نوں اجازت دیسو۔ اگلی ملاقات ہوندی اے کسے ڈیرے تے، کسے نویں شوق دے نال، کسے تازی دار دے نال۔ رب راکھا۔